عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. ایک واری سارے پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. جمے غفیر عاشقاں اگر ذوق تے کمی ہو ونجے تے وتے چاس کوئی نہ سی. سٹیج تے جتنے مہربان بیٹھے پنڈال جتنے قدردان تشریف فرما ہو میں ایک نما کلام تو سناونا چاہنا کچھ فرمائشاں بھی ہیں اگر وقت بچے تے میں سارے دی تعمیل کرے سا. حضرات سرکار دا نوکر بسترے مرگ دے ستا پے سرکار دا نوکر بسترے مرگ دے ستا پے دل چ تڑپ سرکار دی زیارت دی. جڑے بندے بولے ہو تو کو سلام ہے. میں ایک واری عرض کراں میں مضمون دیونے دے بعد ڈائریکٹ کلام شروع کرنے. سرکار دا نوکر بسترے مرگ دے ستا پے دل چ تڑپ سرکار دی زیارت دی. اے مضمون ہے ذرا جملہ سننا پہلا. ٹائم کوئی نہیں مطلب سبحانہ مطلب تے نا تو سناوا بسم اللہ. توڑے تے دوائیاں میرے یار رہن دے توڑے تے دوائیاں میرے یار رہن دے آقا تے بیمارا نو بیمار بڑا اس کے نبی دا مریض اگر ہر چاہ کے سبحان اللہ کے آقا دے بیمارا نو بیمار رہن دے توڑے تے دوائیاں میرے یار رہن دے آقا دے بیمارا نو بیمار. ایک قدرتی رستہ بنے تھے میں فلدا یہ درمیان ہے ادھے عاشق ہی سائڈ دین تے ادھے دیوانے ہی سائڈ دین. میرا دل ادھے ایک شعر تو آپ کو سناواں جتنے بیٹھے توڑ تک پچھلی محفل دا حصہ ہو شعر میں پہ سنویں اگر دل آکھے تا سارے سبحان اللہ کہ نہ تا سلا کر دے سارے چپ کر رہو ہے. میں چاہنا تھوڑی سبحان اللہ میں سن گیا ایک واری ایک شعر تواڈے حوالے اگلا شعر ول تواڈے حوالے بسم اللہ. گناہ کوئی پسند نہیں ہوئے سبحان اللہ کے بسم اللہ. اپنے بوہے دا چوکی دار رہن دے اپنے بوہے دا چوکی دار رہن دے آقا دے بیمارا نو بیمار رہن دے توڑے تے آقا دے بیمارا نو. بڑی
عظمت کو سلام ہے جڑی محبت سے سنے ایک شعر تواڈے حوالے دل ہے ماشاءاللہ واہ جی واہ اللہ تواڈا ذوق سلامت رکھے بسم اللہ آئے سونیا سبحان الله العظيم ما سادات نے قدمان دے ہاتھ رکھ دے ہیں اس کلام دا آخری شعر مولا حسین سوار تھے اپنے نانے دی پشت مبارک دے بڑے ذوق کے بیٹھے یار اللہ تعالیٰ تو ذوق سلامت رکھے مولا حسین سوار تھے اپنے نانے دی پشت مبارک دے تے رب سونے کوئی ادا بڑی پسند آئی ہے شاعر نے منظر کشی کی تھی ذرا شعر سننا آئے پشت رسول دل حسین دیکھ کے رب کے آئین تو سوار حسین ادھر مسکرا کے سبحان اللہ کو ادھر حسین بیٹھے ہو رب کے آئین تو سوار رے آقا تیری مارا اللہ راضی حکم انکاری وزیر صاحب دے موجود کوئی نہیں جلے حسین والا انہاں دے حکم انہاں دے سامنے پڑھ حضرات بندہ قسمت اللہ دے مدینے اللہ سارے کو مدینہ دکھاوے جڑے چوپ بیٹھے اللہ کرے ساڈے کول پہلے ونجے جڑے بولیندے بیٹھے تواڈی تے کیا بات ہے بھائی وسیم ایڈوی صاحب جڑا سائیں دا نوکر مدینے ونجے نا تے مسجد نبوی دے مینار نظر آویں یا گنبد خضرا دے مینار نظر آویں دل وچ ایک تڑپ پیدا تھی دی ہے او تڑپ تواڈے دل وچ وی ہے میرے دل وچ وی ہے میں ایک شعر پہ پڑھدا ہے ذرا سانس کرے نے اپنی تڑپ دی بلندے بیٹھے بولے اس کی کیا بات ہے بسم اللہ رب دی سو رب دے دل دا رتے کیا بات ہے گنبد حضرہ دے مینار دے کیا بات ہے رب دی سو رب دے دل دا رتے کیا بات ہے رب دی سو رب دے احمد رضا شاہ صاحب بخاری ماشاءاللہ تشریف گنے سائیں دا خطاب سن آنکھ دی ماں